یہ جتنیاں نیکیاں کیتی ودا ہو سے نا تے کائیں غریب تے امیر تے کائیں رشتہ دار تے دوست تے احباب تے پیو ماں تے انہاں دے حقوق تائیں تے میں ادا نہ کیتے وات اے نماز سکو جنت وچ کوئی نہ گھن ویسی اے روزے جڑے آندا پہ ماہ رمضان سکو جنت وچ کوئی نہ گھن ویسن ایا وجہ آئی مومنین 4 گناہ نہ کیتے کر پہلا گناہ دو جملے مذہب دے اپنے بھرا کو خراج تحسین پیش کرنا چاہنا اے یزیدی فعلین جداں حسین دا لٹا ہویا قافلہ شام پہنچے نا جتنے بھرا آئے بیٹھے ہو اے مرحوم دی بخشش واسطے پہنچے نا تے یزید اونلے تخت کو سجوائی کھڑا ہا کرسیاں لوائی کھڑا ہا ون پونے کھانے پکی ہوئے ہیں جلے اے ممبر تے ون بیٹھے نا ای پہلے شیو کروائی تو تے میں کو گناہ ہی نہیں سمجھ دے اے یزیدی فعل ہے پہلے داڑھی منوائیس خیالہ کیتا کرو ایسے دوستاں کو بچے کرو او گناہ ہی برابر دا شریک ہے جیڑا کہیں کو داڑھی منوامن دے مشورے دے دے ہیں دوجا گناہ غور کرائے شریع کیا کیتا ہے اس یزید نے طاقت بائے کرائی تلے نبی دیاں دھیاں قیدین نو کے نیزہ تے سارین اے جڑے تخت بیٹھا نا تلوی پوڑی تے ایک تاشتیج حسین دا کٹا ہویا سارے تے اے شراب بیٹھا پیندا ہے مومنہ مسلمانہ شراب نہ پیتی کر اے شراب پیمنا یزیدی فعل ہے اور کوشش کیتا کرو انہا کمہ دے وچ کائیں دی معاملت کرنا آلا شراب پیمنا آلے دی طرح مجرم ہے داڑھی منوامن دے وچ جتنے کردار حسین داڑھی منوامن آلے دے گناہ شامل ان تیسرا گناہ جوانو جلے علی دیاں دھیاں ہیں نا این کمینے نے موسیقی دا اہتمام کیتا ہے تو سندا ہے تیری تے میری تے ڈھول کو علاوہ نبدی نہیں جے تے اسا گانے نہ سنو نا ساکو تے نیندر نہیں آندی تے کو تے میں کو پتہ ہی کوئی نہیں تے اسا بڑے مسلمان ودے ہیں تے آج آکسو صحیح گایا سے ملک فدا حسین دے اسال ثواب دی محفل دے آج تے سارے جوان نسلہ انج برباد ہو گئے جو ایک بائے دی تصویر جلے فیس بک تے یا گروپ پہ چھڑے نین تے اوتے گانے لا چھڑے دن تاکہ جب تک او گانا چلسی راندا اللہ دی لعنت ایندے تے وسی راندی اے مرویسی قبراں جوانج سمسی تاں بھی ایندا عذاب این بندہ خدا کو مل سی راندا تیسرا جوان اے نماز دی بڑی بے حرمتی کی تیس جڑا لتن آزان ہے یہ بیٹھا رہے تیلے آزان مک گئی ہے نا اے امولے حس ہے اے دیکھ کیا دے میں یزید کو نماز دی کوئی ضرورت نہیں ہیں آج تو سے میں بھی نماز دا تمسکر اڑے نہیں آئے نماز کو اتنی اہم ہے حسین تا اکبر کوہا کے ہی پڑھیے بس جوانا غور کریں ایوم گھینا ذہن دے وچ جو حسین دیاں بھیڑی حسین دیاں دھیاں حسین دا پوتر